اسی بازاروں گوشت لین واسطے جانے ہیں نا تے آنے آپ 5 کلو گوشت دے بھائی لیندے ہو نا تے پھر انہوں کی آندے ہو انہوں اخبار چ لپیٹ اخبار چ لپیٹ وہ اخبار چ لپیٹ کے نا 5 کلو گوشت 2 کلو تو تینوں شاپر چ پا دینا کیوں یہ دے کسی دی نظر نہ پہ جائے اور 2-3 کلو گوشت لے ہونا ہے انہوں اخبار چ لپیٹ کے لے ہونا ہے تے 80-90 کلو دا گوشت ایویں لگا پھر انہوں لپیٹن دی لوڑ کو نہیں بول دے نہیں انہوں بغیر لپیٹن تو ہی لگیا پھرنا بھی سارے لوگ ہی پہ ویکھن میرے بھائیو نہیں جیڑیاں عورتاں با پردہ ہوندیاں نے وہی با حیا نے جیڑی عورت پردہ نہیں نہ کرتی اے جی پردہ تے نظر دا ہوندا ہے نظر چ حیا ہونی چاہیے نظر پاک ہو میں کہیا پیغمبر دیاں بیویاں نو نظر کدی پاک سی بھائی بول دے نہیں اور پیغمبر دیاں بیویاں نالو نظر کسے دی پاک سی جدو پردے دا حکم نازل ہویا ہے مدینے دیاں انصاری عورتاں نے راتوں رات اپنے کراچوں کپڑے کٹھے کر کے وڈیاں چادراں سیتیاں صبح فجر دی نماز پڑھی چادراں دے نال اپنے جسمانوں ٹھانپ کے پڑھی اونا ہستیاں دے نالوں پاک نظر کی دی ہے نبی دیاں بیویاں نالوں انصاری مہاجر عورتاں نالوں پردہ جی چہرے دا نہیں ہونا چاہیے اور کا دا ہونا چاہیے یہ بھی رولا جی آئیے قرآن وال غور کیجئے ایک بی بی با پرد ہو کے نا تے ایک چال چلی ٹور ٹوری کتھے مدین دے علاقے تے قرآن کی کہہ رہے ہیں توجہ ہے جے سارے وہ بولو دے صحیح یار تھک گئے ہو نبی موسیٰ علیہ السلام آئے ویکھیا 2 بیبیاں نبی شعیب دیاں بیٹیاں پرا ہو کے کھڑیاں نے تے بکریاں انہاں دے کول نے تے فرمایا تسی پانی کیوں نہیں پیانیاں سارے پیان دے فرمایا وے اللہ والے اسی انہاں دا بچیا کچیا پیاواں گیاں اسی مرداں دے وچ مل کے اسی پانی نہیں پیاندیاں تے آج دفتراں وچ کی ہون ڈیا سکولاں وچ کی ہون ڈیا کالجاں وچ کی ہون ڈیا بولو جڑے لوگ اپنی بیٹیاں نو کالجاں دی زینت بناندے نے ایک ہی سمجھدے نے ساڈیاں بیٹیاں دی عزتاں محفوظ نے بولتے نہیں نبی شعیب دیاں بیٹیاں کہہ رہیاں نے اینو شرم و حیا کیا جاندا ہے اس تو بڑی شرم و حیا دی مثال ہے ہی کوئی نہیں اللہ نے حیا تے ایمان نو آپس جوڑ دیتا ہے انہاں دعا چو ایک چیز ختم ہو جائے دوجی آٹومیٹک اگر حیا نہیں تے ایمان بھی نہیں جے ایمان نہیں تے حیا بھی نہیں تے جیڑی میری بہن دے اندر بیٹی دے اندر ماں دے اندر حیا ہے وہ اپنے گھر دی 4 دیواری چو کدی بے پرد ہو کے باہر نہیں نکلے گی وہ کالجاں دی زینت نہیں بنے گی مخلوط تعلیم دیتی جا رہی ہے ساڑیاں عزتاں دے جنازے نکل جاندے نے دیکھو یہ پراں کھڑیاں نے نبی موسیٰ علیہ السلام آئے تے جیڑا بوکا 40 بندے کٹ دینے کٹھے ہو گئے کلے میرے موسیٰ نے کٹ دیتا تے قرآن اندر ولما ورد ما مدین وجد علی امتا من الناس یسکون ووجد من دونہم امرأتین تزودان قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر فرمایا تسی بکریاں چارن ہوندیاں ہو تھوڑا بھائی کوئی نہیں یا باپ کوئی نہیں فرمایا وے اللہ والے بھائی کوئی نہیں اسی پینا ہی پینا وا
تے باپ ساڈا ویسے ہی بڈھڑا ہو گیا. موسیٰ آکھیا نی تسی اکیلیاں مال چراون آئیاں تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں. اگے ہندا سی نال او ساڈا باپ پیارا. موسیٰ آکھیا ہن نہیں ہندا تہاڈا باپ پیارا. لڑکیاں آکھیا سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڈے تے آیا ہی ہن سخت ضعیف بڑے پا. باپ ساڈا ہن بڈھڑا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں بھیناں بکریاں چاریے ویر نہیں ساڈا کوئی ہے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا. ایوئی قصور باپ ساڈے دا وہ کوئی رب پجیندا. پانی کڈ کے پیا بکریاں رج گئیاں تے جدوں گھر گئیاں آخر نبی سی. نبی نے بکریاں وال نظر ماری سمجھ گئے. فرمایا بیٹیو آج خیر ہے تھوڑیاں بکریاں روٹین تو زیادہ آج رجیاں نے. بیٹیاں نے سارا واقعہ دسیا ہے تے نبی موسیٰ علیہ السلام نے پانی پیان تو بعد درخت تھلے کھلو گئے تے پتہ کی آندے نے اللہ اکبر کبیرہ فسقا لہما ثم تولا الی الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر. پانی پہ آگیا دے اللہ روٹی بھی دے نا ہونا. اگو آواز آئی تو روٹی لبنا تینو روٹی پکان والی بھی دیا گا. ہاں روٹی نالے بوٹی روٹی پکان والی بھی دیا. ادھروں جا کے کر اپنے باپ نو دسیا تے قرآن کی کہندا پیا باپ نے کیا جا بیٹی جلدی جا انہوں بلا کے لیا. فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین. نبی شعیب دی بیٹی حیا دی چال چلی مدین دے علاقے دے اندر با پرد ہو کے آندی ہے. اللہ نے دے پردے تے دی حیا نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اندر تے نازل کر دیتا ہے. تے محدثین نے لکھیا ہے ایک دعا وچوں ٹر دی آئی ایک دعا وچوں ٹر دی آئی اوپر طور شرم دے باپ میرا تینو سد بلاوے تے دیندہ ہی اجر کرم دے. پر موسیٰ اجر لینا نہ چاہے بھوک نے بہت ستایا. اگے لگ ٹری بی بی مگر موسیٰ صدایا. تے نبی موسیٰ مگر تے بی بی اگے تو ہوا چلے نا تے بی بی دے تھلے ٹکھنے ننگے ہوئے تے نبی موسیٰ دی نگاہ پئی تے نبی موسیٰ نے بی بی منو اگے لا تو پیچھے لگ جا جدھر مڑنا ہے پیچھو ٹیم مار کے نہ روڑا مار کے منو دس دی میں ادھر مڑ جا کرا گا. اینو نبی آندے نے نبی با شرم ہوتا ہے با حیا ہوتا ہے. بے حیا نبی نہیں ہوتا نہ بے حیا پیر ہوتا ہے.
ਇੱਥੇ ਹੁਣ ਪੀਰ ਬਾਹਾਂ 'ਚ ਲੈ ਕੇ ਮੁਰੀਦੀਆਂ ਨੂੰ ਨੱਚਣ ਡਏ ਬੋਲਦੇ ਨਹੀਂ। ਜਿਹੜੀ ਕੋਈ ਚੰਗੀ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਉਹਨੂੰ ਗਾਂਹ ਕਰਦੇ ਨੇ, ਜਿਹੜੀ ਭੈੜੀ ਜੀ ਹੁੰਦੀ ਉਹਨੂੰ ਪਿਛਾਂਹ ਕਰਦੇ। ਤੇ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ فرماندے نے عرب دیاں کواری عورتاں چ بھی اتنا حیا نہیں سی جتنا حیا اللہ نے میرے محمد نو عطا کیتا۔ حضرت اماں جی عائشہ بھی فرماندیاں نے، دوسری حدیث ماں جی عائشہ دی، اتنا حیا عرب دیاں کواریاں عورتاں چ نہیں جتنا حیا اللہ نے میرے محمد نو عطا کیتا۔ ساڈا محبوب کنا با حیا ہے، عورتاں ہوندیاں بیعت کرن واسطے، ہن تے بیعت باواں 'چ لے کے ہوندی ہے نا، اودوں بیعت ہاتھ تے ہاتھ رکھ کے کر تے اماں جی عائشہ صدیقہ دے حجرے 'چ پردہ لٹکیا سی تے پردے دے تھلیوں دی نا اس طرح کر کے رسی چادر کپڑا آر پار سی، پرلے پاسوں چادر دی نکر عورتاں پھڑ دیاں، دوسرے پاسوں اللہ دے رسول پھڑ دے بیعت ہو گئی۔ ایک دن ایک بی بی آئی دیہاتی، انہیں سمجھیا ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے بیعت کری دی ہے نا، انہیں پردے دے تھلیوں دی ہاتھ اگے کیتا ہے بیعت کرن واسطے، اے انگلاں اگے گئیاں، پیغمبر نے غیر محرم عورت دیاں انگلاں نو ویکھیا اکھاں نو بند کر لیا، پھر آپ نہیں کیا، بی بی ہاتھ پیچھے کر لے، ماں جی عائشہ نو کہ عائشہ اس عورت نو کہا ہاتھ پیچھے کر لے، محمد کسے غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہیے۔ نبی دی ایک صحابیہ آئی تو کہنے لگی اللہ رسول میرے خامن نو دم کر دو، آپ نے فرمایا چل بی بی میں ہونا، وہ آکے نہیں اللہ رسول میں تھوڑا نال لے کے جا، اللہ رسول فرمان لگے چل تو گھر میں ہونا، مقصد ایسی کہ میں دینا بازار چ نہیں چل، اتنی احتیاط۔ وہ بی بی کہرے پہ گئی، آقا فرما دینے تینوں ایک گل دا پتہ لگا تیرے خامن دی آنکھاں چ چٹا اترا ہے، جا پتا دے کر، وہ دوڑی میں تے صحیح سالم چھڑ کے آئی سا، وہ گھر پہنچی جا کے خامد دی آنکھاں کھول کھول کے ویکھے بھی چٹا اترا ہے، انہیں چر چلا دے رسول نے بھی جا دروازہ کھڑکا، اللہ دے رسول تسی فرما دے سو کہ چٹا اترا ہے، فرمایا بی بی کو دنیا دی آنکھ ایسی ہے جدے چٹا نہیں، بول دے نہیں، پھر دنیا دی کوئی ایسی آنکھ ہے جدے چٹا نہیں، اللہ رسول نے تو واقعی تھوڑی گل ٹھیک ہے چٹا دیا ہے، فرمایا تینوں میں اس واسطے بھیجیا سی تو بار بار آنی ہے میں نال لے کے جانا ہے، محمد دا دین تے نبی دی شریعت اس بات دی اجازت نہیں دیندے محمد غیر محرم دے نال بازار چ برابر تے چل کے جائے۔ اے میرا پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرما دینے ایک بی بی کولوں دی گزر دی ہے تے اس بی بی نے خوشبو لگائی ہے، خوشبو حضرت ابو ہریرہ نو خوشبو آئی تے آندے نے یا امت الجبار جیت من المسجد، جدو مسجد چاہیے خوشبو لا کے آئی ہے، وہ بی بی آندھی ہے ہاں جی ابو ہریرہ لا کے آئی سا، تے حضرت ابو ہریرہ فرماتے نے میں اپنے محبوب کو لو سنیا سی بی بیو تو ہی بھی سن لو، لا تقبل صلاۃ لامرأۃ فرماتا طیبت لہذا المسجد حتی ترجع فتغتسل غسلها من الجنابہ، جگہ دے پیر نے فرمایا سی جس بی بی نے عورت نے خوشبو لگائی غیر مردان وہ دی خوشبو آ گئی، اللہ او دی نماز قبول نہیں کر دے جب تک فرضی غسل جیسا غسل نہ کرے۔ جیڑیاں بیبیاں خوشبو لا کے بزاراں دی زینت بن دیاں نے، اور خامد کرو باہر نکلتا ہے یہ انتظار کر دیاں نے کیڑے ویلے انہیں کر نکلنا دے پھر بعد میں بھی نکلنا، تو نبی علیہ السلام فرماتے نے جیڑی عورت اپنے خامد دی اجازت تو بغیر گھر دی چار دیواری چو نکل دی ہے جب تک وہ گھر واپس نہیں لوٹ دی آسمان دے فرشتے اس عورت تے لعنت آ پاندے،
اور پھر خوشبو لگا کے جانا، فرمایا فرضی غسل کرے، جنابت جیسا غسل کرے۔ اور دوسری روایت ہوتی ہے، حضرت ابو ہریرہ فرماتے نے ایما امرأۃ استطارت فمرت بالقوم لا یجد ریحها فہی زانیۃ، جیڑی عورت خوشبو لگا کے نکل دی ہے گھر دی چار دیواری چو، غیر مردوں دی خوشبو نو محسوس کر دے نے، اے عورت زانی ہے۔ میں اپنے کولوں گل نہیں کر رہا، حدیث کی بات سنا رہا۔ اس واسطے میری ماں بہنوں، خدا را اپنے گھر دی چار دیواری چو نکلو، شرم و حیا دی چادر اوڑھ کے نکلو۔ تو نکلے تے عرش مولا تے رب راضی ہوئے، زمین تے تیرا خامد راضی ہو۔ چار چیزیں ہی کہیں نے نا، فرمایا سلت خمسہا، شامت شہرہا، اطاعت بالہا، آسنت فرجہا۔ بی بی چار کم کر کے 5 نمازاں، رمضان تے روزے، سر دے سائیں دی خدمت تے اپنے جسم دی حفاظت کر کے آئی، 4 کم تو کر کے آئی، جنت دے 8 دروازے دی ضمانت میں محمد دے دینا۔ اس واسطے میرے بھائیو، اللہ ساڈیاں ماواں نو، بہناں نو، بیٹیاں نو اللہ پردہ کرن دی توفیق عطا فرمائے، اور بے پردگی معاشرے چو ویکھو نا، ہندوستان دے اندر پردے تے پابندی لائی ہے، لائی بھی انہاں نے جڑے گاں دا موتر پیندے رہے، بول دے نہیں گاں دا، اور میں کیا ہندوؤ اور گاں دا موتر پین والے ہو، تسی زمزم دے پین والے دا مقابلہ نہیں کر سکتے۔ جنہ گاں دا موتر پینا، تیری ماں نو تے ہاں تکبیر پھیر لئی وڈی تے تے تیرے ابے نو بھی ہاں پھیر لئی تکبیر۔ اس واسطے ہندوؤں دا ابا کون ہے؟ ٹگا۔ تے ماں کون ہے؟ گاں۔ تیری ماں نو بھی چھری پھیری تے تیرے ابے نو بھی پھیری تے تو ساڈے کو بچ جا۔ اگے یاہوہ سیدہ نام لین تے 5 واری پیشاب کرنا پیندا ہے نا۔ اللہ مجاہدان دی محنت نو اللہ کوشش نو قبول فرمائے، اچھی کہہ دو آمین۔ اللہ اج دے اس پروگرام نو ساڈے سارے دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنائے۔ میرے بھائی مزمر رشید صاحب، بھائی سیف الاسلام وٹو صاحب اور دیگر رفقاء، اتھوں دی انتظامیہ دے احباب، اللہ سب دیاں محنتاں قبول فرما، سانو سارے نو اللہ اپنے گھراں دی حفاظت کرن دی توفیق عطا فرما، ساڈیاں ماواں بہناں بیٹیاں نو اللہ پردہ کرن دی توفیق عطا فرما۔ ہندوستان دے اندر جڑے ہندو بے پردہ پردے تے پابندی لگاندے نے، انشاءاللہ تعالی جیت جیڑی ہے وہ اسلام دی ہے، فتح جیڑی ہے وہ حق دی ہے۔ وہ کہو انشاءاللہ، انشاءاللہ فتح کی دی ہے۔ وہ بولو جیڑا چوڑا ہندو ہے نا، وہ زندہ بھی مرے ہے تے مجاہد مر کے بھی زندہ ہے، بول دے نہیں، مجاہد مر کے بھی زندہ ہے تے جیڑا شہید ہوئے نا، انہوں قبر دی مٹی نہیں کھاندی، قیامت تک دا وجود قبر چویں ہی رہنا ہے جویں دفن کرنا ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔